السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے ایہہ تہانوں کچھ جیہا نا بچے نظر آندے پئے نیں، ایہہ جے نا پتہ نہیں کی ویکھدے پئے نیں۔ ہن ویکھنے آں، ایہناں نوں پچھنے آں کی ویکھدے پئے۔ علی صاحب، میں کہیا کی وکھا رہے ہو بچیاں نوں؟ اک بندہ پچھے ہے، ایہہ بہتا شریف ہے۔ ایہہ جیہڑا بندہ شریف ہے نا، اٹھ پیا، تے جیہڑے صحیح نیں نا بندے، اوہ بیٹھے دے نیں۔ ایہہ حرام دی گیم ہے۔ ایہہ ہن وڈے موٹھا بیٹھا ہے سامنے۔ ایہہ جیہڑا ایہناں دا استاد ہے نا، ایہہ بیٹھا دا۔ نمسکار۔ ہن ویکھنا کی وکھاندا موبائل دے وچ۔ کی وکھا رہے موبائل تے؟ اوہ وی اوہدے کم۔ آ چل، یکی نہ لایا کر توں۔ ایہہ وکھا رہیا جے بچیاں نوں ویڈیو مذاقیہ، جیہدے وجہ توں ہسدے پئے نیں۔ ایہہ بندہ جیہڑا نا، ایہہ تہانوں نظر آندا پیا چک ڈنڈے والا کھلاڑی جے۔ جی، اوہدے کیمرے دے اگے چکر لا رہے۔ تے ایہہ دوستو، تہانوں اسیں بچے تے اپنے پنڈ دے وکھا چھڑے نیں۔ تے بڑے جیہا نا، دیکھو ایہہ فیر بہہ گئے جی۔ میں ایہناں نوں اٹھوا لیا۔ تے فیر جیہا نا اینے جیہا نا موبائل تے جیہا نا، تے انج دے جی فیر ساڈے پنڈ دے بچے۔ تے ایہہ ویکھو تسی ساڈا جیہا نا پنڈ دے جیہڑے پیلیاں نوں راہ جاندے نیں، ایہہ کڈے خوبصورت نیں۔ ویکھو کہ ایہہ ویکھو، ایہہ اُتے جیہا نا گھاہ شاہ اگا دا سائیڈ تے۔ تے ایہہ لکوں دی راہ، ایتھوں دیاں سمجھ لو کہ موٹر سائیکلاں وغیرہ یا جانور وغیرہ جیہڑے، کھوتیاں وغیرہ جیہڑیاں نیں، اوہ کھڑدے نیں۔ ایہدے وچوں دی اوہناں لنگھ کے جانا ہوندا۔ تے باقی ویکھ لو، ایہہ گراسی پلاٹ نہیں جیویں ہوندا سائیڈ تے بنایا وا۔ تے باقی ایہہ سدھا ویکھو، ایدھر نوں تہانوں سدھا ویو وکھا دینے آں۔ ایہہ ویکھو، پوری دوستو جیہڑا نا ڈنڈی نما اے تے دوالے جیہڑا نا گراسی پلاٹ جیہا بنیا ہویا۔ جدوں ہن بارش پینی اے نا، ایہہ ویکھو تھوڑا تھوڑا ہوندا پیا، دھندلا جیہا ہوندا پیا، اُتے سکے دے نیں، سکا دا گھاہ۔ تے ایہہ وی جیہڑا نا صاف ہوئی جانا کلیئر۔ تے ایہہ وچوں ایہہ پٹڑی چٹی لبھنی اے تے دوالے فیر تسی اگوں سمجھ لو، دوالے جیہڑا نا خوبصورت راہ the location بن جانی اے پوری۔ بہہ بندہ لاگے، انج ہی ہوندا جیویں صف تے بیٹھا اے۔ تے ایہہ ہن اسیں اپنے سول تے چلن لگے جے۔ تے ایہہ چری جے، ایہہ امب جے۔ امب دی ویڈیو دوستو، مینگو دا جیہڑا ہوندا امب دے باغ، اوہ دوستو ساڈے پنڈ تے ویسے ہے نہیں ہیگا، اک ایہہ چھوٹا جیہا، اوہ میں اک ویڈیو جیہڑا نا اپلوڈ کر چھڑی سی باریاں دے امباں دی۔ تے باقی ایہہ موسم جی ساڈے پنڈ دے دوالے دا، ایہہ نال دوسرا پنڈ اے، ایہہ انج تھوڑا ہی وقفہ اے، 3-4 کلے دا۔ تے ایہہ ساڈے پنڈ دا سکول جے، جتھے کہ چھوٹے بچے پڑھدے نیں پنجویں تک۔ تے ایہہ جیہڑا نا سکول دا ناں لکھیا لکھیا سکول دے ٹیچراں نے۔ باقی ٹیچراں دی تسی چھڈ دیو۔ ایہہ سکول دے، ایہہ اگوں ساڈا تہانوں پنڈ نظر آندا ہیگا، اگے درخت نیں کافی زیادہ۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو وچ۔ لاب اسیں لانی سٹارٹ کر دتی۔ ایہہ ویکھ لو نا، ہجے وی جیہڑا نا میں ٹنگے نیں کپڑے، لاب پٹ کے آیا، ہجے پہلا دن اے، لاب ہجے پٹنے، صبح لاواں گے۔ فیر انشاءاللہ جیہڑا نا ویڈیو بناواں گے چھوٹی جیہی کہ لاب سوکھی لگدی اے کہ اوکھی۔ ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو چ۔ اودوں تک دوستو اپنا خیال رکھیو۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔